ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ مترو، اج اسیں آئے آں سٹی ہاؤسنگ سیالکوٹ۔ ایتھے بھا جی لگدا کاراں دا میلہ تے حفصہ واسطے ایتھے کار لین آئے آں۔ اللہ خیر رکھیں، اللہ خیر رکھیں۔ انشاءاللہ امید اے کہ اج جیہڑا اوہ کار اسیں لے کے تے فیر ای جاواں گے۔ 10 توں 12 لکھ the budget اے، باقی موقعے تے ویکھ تک لاں گے۔ آئیو ویہنے آں، نالے تہانوں وی وہانے آں کی حساب کتاب اے، اوہ گڈی لبھدی اے، کار لبھدی اے کہ نہیں۔ تسیں فٹافٹ سبسکرائب کرو، اس ویڈیو نوں اگے شیئر کر لو۔ Rolling down the boulevard, sun hitting my shades. Riding low and slow, this vibe never fades. Palm trees dancing in the hazy sunlight glow. West Coast rhythm, let the good times flow. Cruising, grooving, feel that funky breeze. Talk box singing, setting spirits at ease. From the hills to the shore, ain't no second guessing. In these Cali streets, we count. موسم بھا جی نھیری آ گئی اے تے ہر اک گڈی دے اگے جیہڑا اوہدی پرائس لکھی اے۔ ایہہ بھا جی سٹی 5 ماڈل 15 لکھ۔ بھا جی ہر اک گڈی the price لگی اے 34 لکھ روپے۔ سینٹرو۔ فی الحال ساڈے بجٹ چ کوئی وی نہیں پئی لبھدی۔ 22 لکھ۔ 15 لکھ۔ بھا جی، ایہہ توڑو توڑ گڈیاں ای گڈیاں، ہر اک گڈی دی اگے جیہڑا نا لکھی اے، ایہہ 35 لکھ، ایہہ 20 لکھ روپیہ۔ موسم بڑا ہی شاندار بن گیا۔ توڑو توڑ بھا جی گڈیاں نیں۔ تے جیہڑا بجٹ ساڈا نا، اس بجٹ دے وچ فی الحال کوئی وی گڈی جیہڑی اے نا، اوہ لگیا وی نہیں لبھا ہے۔ کیری ڈبے دا مینوں کچھ کو آئیڈیا ہے وے، تے ایہہ کیری ڈبہ وے 21 ماڈل، تے ایہدی کمنٹ دے وچ پرائس دسو کی ہو سکدی اے۔ ٹھیک ہو گیا، کچھ مینوں آئیڈیا وے، ایہدی جیہڑی پرائس اے نا، تقریباً کہہ سکدے او تسیں نارمل لگی اے، جو ایہدی بولی ہوندی اے نا، اوہ ایہدے توں اگے پچھے ہو جاندا اک تھوڑا بہتا حساب کتاب۔ لو جی، کورے گڈی آئی اے، 8 ماڈل، 11.5 لکھ، 11.5 لکھ۔ ایہہ صحیح اے۔ ایہہ کیہڑی اے؟ سوزوکی کی آ؟ ایہہ وے بھا جی 17.5 لکھ روپیہ دی۔ ٹھیک ہو گیا۔ اوہ مہران آئی آ جی، فیورٹ مہران اے۔ 10 ماڈل، نان یورو۔ آفا جی، ایہہ ساڈا جیہڑا بجٹ اے نا، ایہدے وچ یا کورے وے، یا مہران اے، تے یا کلٹس۔ ایہہ تن گڈیاں ہونیاں نیں جیہڑیاں اس بجٹ دے وچ آؤندیاں نیں۔ تے باقی جے کوئی گردہ شردہ ویچ چھڈیے تے فیر شاید کوئی ایہو جیہی گڈی جیہڑی آئی اے۔ میں تے حیران آں حافظ، اوتھے 7 ماڈل کرولا لگی اے تے بھا جی اوہ کنے دی سی؟ 43 لکھ روپے۔ ہاں جی، سری اینیاں گڈیاں مہنگیاں۔ توڑو توڑ بھا جی میلہ۔ تہاڈی جیہڑی ایہہ مارکیٹ، جیہڑا تہاڈا پیسے دی ویلیو اوہ تھلے اے بہت زیادہ۔ اپنے حکمران دا شکریہ ادا۔ ایہہ وے بھا جی گڈی، ایہدی کی پرائس دسو بھلا۔ 7 ماڈل گڈی اے نا، موو۔ لو جی، ایہہ گڈی آئی اے، 12 ماڈل اے، نان یورو، تے ایہدی جیہڑی ڈیمانڈ کر رہے نیں، اوہ کر رہے نیں 9.5 لکھ روپے۔ استاد جی، ایتھے آ کے تاں گڈیاں دے ریٹ سن کے سانوں ٹینشن ہون ڈئی اے۔ چیک کرو، 4 ماڈل گڈی اے تے 6 لکھ روپے دی مہران۔ تے فل دھکے کسے لگ گئے نیں ایہنوں۔ پاپا جی، کی ایہدی لاندے او بولی، دسو ہاں۔ نہیں، اندازہ کرو نا۔ 4 ماڈل اے، میرے حساب نال 4 ای لے لے۔ کی آہندے او؟ کنے؟ فری چ وی نہیں چاہیدی۔ اچھا، ایہہ فری چ وی نہیں چاہیدی۔ لو جی، گڈیاں دی بولی ہو رہی اے ایتھے۔ 22 the number, گڈی نان ایکسیڈنٹل اے، ٹچنگ ٹچنگ ہے جی، جو ہے جیسے ہے کی بنیاد پر۔ ٹھیک اے، 22.5 جی۔ نہیں، چھت ٹھیک اے، اوہ ٹچ لگا اے ادھر، اوہ تھوڑا جیہا۔ گڈی لے کے دتی۔ گڈی وک گئی آپاں۔ اللہ دے فضل، جتھوں مرضی ریٹ چیک کرو گے، اینے دی گڈی نہیں کوئی تہانوں دے گا۔ ایہہ بس پورے میلے دی سب توں نویں گڈی جنہے ویکھنی ہووے یا خریدنی اے، نیڑے آؤ۔ جناب فائدہ اٹھاؤ۔ 10.25 لکھ روپیہ۔ 10.5 لکھ روپیہ، 10.5 ہی دے دئیے کہ نہیں دینے جے؟ 11 لکھ روپیہ جی۔ ہن دس وک ہٹ آ۔ 14.5 دی؟ 11 لکھ روپیہ۔ بانٹ کھولو۔ 11 لکھ روپیہ جی۔ چھت پلر توں تھلے ساری راؤنڈ شاور جی۔ 11 لکھ روپیہ جی۔ 11 لکھ۔ 11 لکھ روپیہ ہو گیا جی۔ 11 لکھ توں اُتے ہے۔ 11 لکھ ہو گیا اندر۔ 11 لکھ توں اُتے بولو جی۔ ہاں جی بھائی جان، 11 توں اُتے کوئی؟ بولو جی۔ جی مرشد۔ 11 توں اُتے ہے بندہ بھائی؟ 11 لکھ توں اُتے کوئی تے بولو، جان دیو سر۔ ہاں جی، دے دئیے 11 دی؟ جان دیو۔ کہ نہیں دینی جی؟ سر، جان دیو میرے بھلوان جی، ذرا رستہ دیو۔ جی سر، جان دیو۔ 14.5 دی۔ 11 توں اُتے ہے کوئی؟ دوبارہ لاؤ۔ 11 توں اُتے ہے بندہ بھائی؟ ایکسیڈنٹ آ رہے نیں، دوبارہ لیا۔ جی، جیسا اسیں تے جو بجٹ لے کے آئے، سانوں تے لگدا سانوں اس نال ڈبل بجٹ پا کے وی نہیں لبھنی ہے۔ سانوں تے پتہ سی کہ شاید 10، 12۔ 10 کجھ لبھ جائے تے مینوں نہیں لگدا لبھے۔ جو گڈیاں دی ڈیمانڈ ہو رہی ہے بہت زیادہ۔ ایدھر بھا جی، سپورٹیج دی چلدی پئی اے، 40 لکھ دی شروع ہوئی اے۔ ایس پاسے سٹی دی چلدی پئی اے ہورے 40 لکھ دی۔ ایہہ جیہڑی گڈی اے بھا جی، 23 لکھ روپے دی۔ ایہہ تہانوں گڈی چیک کرائی اے، ایہہ جیہڑی گڈی اے 18 لکھ روپے دی وکی اے، موڈیفائی گڈی۔ بھا جی پچھے مہراناں وی ہے نیں، ہور وی گڈیاں ہے نیں، پر بہت زیادہ مہنگیاں۔ 32 لکھ روپیہ بھائی جان، ہونڈا سٹی 18 ماڈل، 32 لکھ لگ گیا۔ 32 لکھ روپیہ، 32 لکھ روپیہ۔ نویں نویں گڈی جنے لینی، ہونڈا سٹی، ہونڈا سٹی جی 32 لکھ دی۔ لو جی، ایہہ گڈی دا شاید حساب کتاب لگ جائے انشاءاللہ۔ جے لگا تے ایہہ گڈی تہانوں وکھا دینی۔ ایہہ لکھی اے ساری دی ساری، ایہدا حساب کتاب چیک کر لو جی۔ 2014 ماڈل گڈی اے، لاہور دی رجسٹریشن اے، 9 لکھ روپیہ کہن ڈئے نیں بھا جی۔ تے ایہدے وچ اک گل ہور تاں جاپانی انجن ایہدے چ کنورٹ ہویا اے۔ 7.35 ہو گیا جی۔ 7.35 لگ گیا۔ اے سی چالو، گڈی اندر دی پیک۔ ہاں جی، 7.35 ہو گیا جی، 7.35 توں اُتے ودھو جی۔ ہاں جی۔ 40 کر لو۔ 7.40 ہو گیا جی۔ 7.40 ہو گیا۔ ہاں جی، 7.5 ہو گیا جی۔ ہاں جی، 7.5 لکھ روپے ہو گئے جی۔ کمنٹ باکس دے وچ تسیں اک ہور گل دسنی اے، ایہہ گڈی اے کورے 2009 ماڈل تے ایہدی کی ڈیمانڈ اے، کی ریٹ اے، ایہہ وی تسیں دسنا وے۔ حافظ صاحب کول پچھنا۔ حافظ صاحب، دو پرائزاں دسنیاں نیں ایہدیاں۔ لو تے ہائی۔ نہیں نہیں، ایہہ کمنٹ دے وچ دسن گے کہ کیہڑی گڈی کنے دی ہو سکدی، تسیں دسنا اے۔ ایہدیاں دو پرائزاں دسنیاں نیں، ایہناں وچوں کیہڑی پرائز 2009 ماڈل کورے وچ دسو۔ گھٹ توں گھٹ 5 تے ودھ توں ودھ 16۔ 16، ٹھیک ہو گیا۔ ہن تھلے کمنٹ دے وچ دسو کہ ایہدے وچ کی ہو سکدا وے ایہدا ریٹ۔ سر جی، جو ذہن دے وچ بنا کے آئے ساں نا، گڈی اینے دی لبھ جائی، گڈی اونے دے پاس کو وی نہیں ہے استاد جی۔ بھیڑی توں بھیڑی مہران ہن تہانوں چیک کراواں۔ ایہہ مہران ایتھے کھلوتی اے، ایہہ لی۔ ایہہ بھا جی، ایہہ وے ہورے 4 ماڈل تے ایہدا جیہڑا 9 لکھ روپیہ منگدے پئے نیں۔ میں نا اخیرم اخیر ہو گیا کہ گڈی گئی اے جاپانی گڈی، اوہ 7.5 لکھ روپے دی۔ ایس پاسے چیک کرو، ایہہ وی بے تحاشا گڈیاں نیں، اوہ جیہڑیاں وک چکیاں نیں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ گڈیاں دی بولی لگن ڈئی اے لائن بائی لائن۔ ٹھیک ہو گیا۔ بہترین یارا، میں نا اچھیاں گڈیاں دی جیہڑی ایتھے ڈیل وغیرہ ہوندی اے تے بہترین اے۔ بہرحال جو ساڈا بجٹ اے، ساڈے بجٹ دے وچ کوئی وی گڈی جیہڑی اے نا، اوہ فی الحال نہیں لبھدی پئی ہے۔ باقی رش بہت زیادہ اے، موسم بڑا ساتھ دین ڈیا وے، اللہ خیر رکھی۔ تے ویکھو ہن اک دو بولی لگی اے ایہدے وچ، تے جے تے پسند آ گئی تے ویل اینڈ گڈ، نہیں آئی تے فیر اگلے اتوار ویکھاں گے انشاءاللہ۔ ایہہ اتوار تے جمعے نوں سٹی ہاؤسنگ جیہڑا نا اوہ لگدا وے۔